السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو چاند بھائی آفیشل۔ جناب، اج فیر تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اسی اک نئے فارم دا تہانوں وزٹ وی کرانے آں اور سارا مال وی تہانوں چیک کرانے آں۔ اج جناب اسی تہانوں وزٹ کروانے آں فوجی مشتاق وڑائچ صاحب دے مال دا۔ دوستو، تہاڈے اگے گزارش ہے کہ میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو اور امید ہے کہ انشاءاللہ ویڈیو اج دی تہانوں پسند آوے گی۔ اور دوبارہ فیر گزارش ایہی ہے کہ ویڈیو نوں لائک کرو اور چینل نوں سبسکرائب کرو۔ اللہ تعالیٰ تمام دوستاں نوں خیر و عافیت نال رکھے، تمام مصیبتاں، تمام سختیاں، پریشانیاں دور فرمائے۔ آمین ثم آمین۔ آؤ دوستو، فیر تہانوں مال دا وزٹ کروائیے۔ ایہہ دوستو، مین روڈ جا رہیا جناب کمیر شریف توں پاک پتن روڈ۔ ایہہ جناب مین روڈ جا رہیا جی۔ اس مین روڈ دے اُتے ہی ایہناں the farm ہے جناب، کمیر توں پاک پتن شریف۔ ایہہ مین انٹرنس ہے جی۔ اگے ایہہ مکئی والا شیلر کھڑا نال۔ اگے جناب ایہہ موٹر چھوٹی لوائی ہے نا پانی وغیرہ واسطے، جیہدے فصلاں نوں پانی لاندے نیں۔ ایہہ جناب ایتھوں آ رہے آں سدھے فارم نوں۔ ایہہ ٹانڈ وغیرہ پئی ہے، پچھے اس دے پرالی پئی ہے۔ اگے جناب ایہہ آ گیا ایہناں دا سٹور ہے، ملازماں دی رہائش واسطے کمرہ۔ پچھے جناب تہانوں پنجرا نظر آ رہیا، مرغیاں وی رکھیاں نیں۔ ایہہ تتریاں جنہاں نوں چکور وی آہندے نیں، وی رکھی جناب۔ اگے ایہہ آ گیا بچیاں the system جی، پھل وغیرہ، پچھے کمرہ بنیا ایہناں دا، پھل آ گیا۔ اس دے اُپر ہے جناب ایہناں اپنے بہن واسطے رہائش برآمدہ وغیرہ بنایا۔ گرمیاں چ ایتھے بڑی موج ہوندی ہے، ہوا شوا لگدی۔ اس اگے جناب ایدھر ایس سائیڈ تے جناب ہے نال تہانوں نظر آ کھالا جا رہیا جناب، اُتے پودے وغیرہ چھاں شاں واسطے لگے نیں۔ تے ایہہ نال جناب ایتھے آلوآں دا بی وغیرہ وی پیا ہے، آلو ہن ایہناں کاشت کرنے نیں۔ تے ایہہ نال نال سڑک جا رہی جناب کچی، ایہناں دے فارم، ایہناں دے رقبے وچ ہی فارم بنیا۔ اگے ایدھر وی جناب آ گیا پھل نیں، کٹیاں کٹے وغیرہ۔ ایہناں دا پنجرا چھوٹا جیہا، کھرلی تے پٹھے کھا رہے نیں۔ اسے طرح اگے لگے آؤ جناب، ایہہ آ گئے جی فارم دے وچ اسی داخل ہو گئے آں۔ آہ وی کجھ چھوٹے بچیاں دی کھرلی، اک دو تن بچے ایہدے تے بدھے نیں۔ جٹکا ماحول ہی ہے جی۔ ایدھر جناب آ گئیاں گاواں اگوں۔ ایڈا کوئی سپیشل جناب فارم نہیں، اپنا جٹکے ماحول والا ہی فارم ہے، جٹکا حساب کتاب۔ آہ نمبر 2 گاں آ گئی جناب۔ اگے جناب وچھا رکھیا نیں اک ساہیوال نسل دا۔ آہ مجھ آ گئی جی اگے جھوٹی، میرا خیال ہے پچھا ماردی تاں ایہنوں چھکو وغیرہ چڑھیا۔ اگوں ایدھر آ گیا جناب مجھاں the system ہے جی۔ مجھاں جناب نظر آ رہیاں نیں، مجھاں ڈردیاں وی نیں جی۔ آہ جناب مجھاں نظر آ رہیاں نیں۔ اوہ جناب، ایہہ جناب تہانوں ٹوکا نظر آ رہیا پٹھیاں والا۔ ایہہ پٹھے وغیرہ کتر کے رکھے نیں ایتھے۔ ایہہ تہانوں ٹوکا نظر آ رہیا کترا۔ اس توں اگے جناب ایہہ کھرلی ہن ایتھے شروع ہے جی۔ ایہہ ٹوکے دا، میں ہن ٹوکے دے اُتے کھڑا جی، میں عادت ہے۔ ایہہ سامنے توڑ تک کھرلی نظر آ رہی تہانوں۔ ایس سائیڈ تے جناب ایہہ ساریاں گاواں the system ہے میرے کھبی سائیڈ تے، اور ایدھر میرے سجے پاسے مجھاں تے کوئی گاواں مکس جیہا ہی سسٹم ہے۔ آؤ پہلاں تہانوں میں اگلی سائیڈ تے چیک کروانا جناب۔ ایہہ پہلے نمبر توں گاں دوسری آ گئی جی، اگوں جناب ایہہ تیسری آ گئی گاں۔ اک، دو، تن نظر آ رہیاں نیں دوستو تہانوں۔ اگوں جناب ایہہ سفید ڈبی 4 نمبر آ گئی جی، ابلق جیہا رنگ ایہدا۔ اگوں ایہہ کالی جیہڑی آ گئی 5 نمبر۔ اگوں ایہہ جناب آ گئی کالی ڈبی 6 نمبر۔ اک ایہہ گاں آ گئی جناب 7 نمبر جی۔ جناب، اک ایہہ گاں آ گئی 8 نمبر جناب۔ اگے ایہہ آ گئی جناب 9 نمبر، 10 نمبر، کجھ ویہڑیاں وی نیں میرے خیال وچ۔ اگے ایہہ 11 نمبر، ایہہ دوستو آ گئی جناب 12 نمبر۔ اگے ایہہ جناب آ گئی 13 نمبر۔ اگے جناب 14 تے اگے لال گوری جناب 15 نمبر۔ فیر دوستو، ایس سائیڈ تے وی دیکھ لو، ایدھر جناب ایہہ مجھاں والا سسٹم آ گیا۔ ایہہ مجھاں نیں، اک رتی کالی مجھ، ایہہ ماشاءاللہ مجھاں ادھر پٹھے کھا رہیاں نیں جی۔ ادھر جناب ہن گاواں تہانوں پچھلی سائیڈ تے وی وکھانے آں جی۔ ادھر تقریباً میرا خیال ہے ویہڑیاں ہی نیں، پچھڑاں ہی نیں گاواں، ویہڑیاں تے کوئی پچھڑ گاواں دے وچ وی۔ ماشاءاللہ ٹھیک ٹھاک مال ہے نا انہاں دا، اچھا انہاں the system ہے جی، کافی مال شال ماشاءاللہ رکھیا ہے۔ ایہہ بڑی اعلیٰ نسل دی گاں ہے تے اوہ میرا خیال ہے تلڑ گئی ہے تھن اک جیہڑا بالکل ہی، لیکن گاں دی نسل چنگی ہے۔ اگے پائپ آ گئے نا، پانی دی کھرلی بڑے صاف ستھری کر کے جناب کھرلی پانی دی بھری۔ ایہہ چیز ہوندی جناب مین ہے، چیک کرو۔ کھرلی دی صفائی دا خاص خیال رکھنا۔ کئی دوستاں دے فارماں چ ویکھیا، 15-15 دن، مہینہ مہینہ کھرلی دی پانی آلی دی وی نہیں صفائی کردے، وچ گند تے جالا جناب روز ہی چاہیدا، بلکہ انہاں نوں دھو کے صاف پانی بھرنا چاہیدا۔ اگے جناب اس پاسے آ گیا سسٹم۔ ایہہ گاں چیک کرو جی دوستو، کراس گاں ہے جناب۔ ایہہ گاں جناب اچھی گاں ہے، اچھی ہائٹ ہے گاں دی، ماشاءاللہ سوہنی گاں ہے، اچھیاں گاواں چ ایہدا شمار ہے۔ ایہہ گبھن ہے گاں، کالی گبھن۔ کنا چر لیندی ہے؟ 1 مہینہ میرا ہے۔ ہاں، 1 مہینہ دوستو لیندی۔ ماشاءاللہ چنگا ایہدا اڈر کوالٹی ہے، چنگا حوانہ ماشاءاللہ بنائے دی، ویل چنگی ہے، نسل چنگی ہے۔ ہن چھڈ دیو کہ ایہہ چوئی جاندے ہو تے فیر اگاں سوئے ددھ کی دینا؟ اگوں ایہہ جناب گاں اک آ گئی، ایہدا وی تھن شن چنگا جی، پاور والا ماشاءاللہ۔ اک ایہہ لے کے جا رہیا نتھ والی گاں جی۔ جی جناب، ایہہ کالی ویہڑی آ گئی جناب، فیر گاں آ گئی جی۔ ایہدا وی ماشاءاللہ سوہنا تھن حوانہ۔ ایہہ جناب ماشاءاللہ مال the system ہے جی۔ آہ پچھے اک چھوٹا جیہا فارم نظر آ رہیا تہانوں، اوہ انہاں دے فوجی مشتاق صاحب دے بیٹے دا جناب، کوئی پنج ست ڈنگر اوہنے وی رکھے نیں۔ ایہہ اپنے رقبے دے وچ ہی جناب انہاں باہر فارم بنایا ہے۔ آہ پچھے کماد دی فصل جناب نظر آ رہی۔ ایہہ امرود دے بوٹے وغیرہ لائے نیں کھان پین واسطے۔ ماشاءاللہ چنگا انہاں دا سیٹ اپ۔ ایہہ پانی کھول کھول کے کیوں انہاں نوں پیانا؟ کھلیاں نہیں وچ چنگیاں نیں؟ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ اوہ بنھ کے دوستو پائپاں نال بنھدیاں نیں ونڈاں اگے، فیر پاندے نیں اس حساب نال، جس جس طرح جانور ددھ دیندا جی، اوہدے حساب نال، اوہدے میرٹ نال ہی اوہنوں ونڈاں پاندے نیں، کسے نوں تھوڑا، کسے نوں زیادہ۔ اس واسطے بنھے ہوندے نیں ڈنگر، جے ونڈاں پاندے نیں، فیر بنھ دیندے نیں انہاں نوں مورکاں دے نال۔ انہاں دا اپنا سسٹم ہے جی، جس طرح انہاں نوں بہتر لگدا۔ شاید کئیاں دوستاں نوں ایہہ طریقہ نہ پسند ہووے، لیکن اوہ مینج ایہہ کر لیندے نیں۔ کیونکہ جی ماشاءاللہ کافی نیں، فوجی صاحب دے چار پنج بیٹے نیں ماشاءاللہ، اکو جیہے سارے، اک ملازم وی اک دو ہے نیں، چھ ست بندے تے فارم تے ہوندے نیں۔ اوہ نظام اپنا انہاں سنبھالیا۔ دوستو، امید ہے تہانوں ویڈیو پسند آوے گی جناب۔ دوستاں اگے گزارش فیر ایہی ہے، چینل نوں لائک کرو، سبسکرائب کرو۔ کوئی غلطی کوتاہی ہوئے تے جناب معاف کریو۔ آئندہ آؤن والی ویڈیو چ فیر ملاں گے جناب۔ فی امان اللہ، السلام علیکم جی۔